بڑی قابل غور بات ہے. یہ سارا شعر قرآن کا ترجمہ ہے. یہ پورا شعر قرآن پاک کا ترجمہ اور حدیث کا. یقین جانو پہلا مصرع ہے بھراواں دی عظمت دے حوالے نال کہ بھرا کون ہے. بھرا دا رشتہ کتنا مقدس ہے. انہوں آپ نے فرمایا یہ تہاڈی بازو ہے, یہ تہاڈی کمر دا زور ہے, یہ تہاڈیاں بائیں ہیں. میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے بھرا دے رشتہ اور یہ قرآن پاک دی آیت کا ترجمہ ہے. یہ اس آیت کا ترجمہ ہے کہ جتے حضرت موسیٰ علیہ السلام نے ہارون علیہ السلام دے دربار وچ بھیجیا جا رہے, جاؤ ہارون فرعون دے دربار یہ سرکش ہو گئے, انہوں جا کے تبلیغ کرو. حضرت موسیٰ عرض کر دیں ارسل مائی اخی ہارون اشدد بہی ازری, میرے نال میرا بھرا ہارون بھیج تاکہ میری کمر مضبوط ہو. سبحان اللہ سبحان اللہ. میرا موڈا مضبوط, میرا بھرا میں اج جنہاں بھراواں دے رشتیاں نوں اسی بھول جانے ہیں دنیا دے وچ. نکی جئی گل تو رولا پیا تے بھرا بھراواں دے منہ وچ ہو گیا. قرآن انہوں نے کنا لفظاں وچ بیان کیتا ہے یہ تہاڈا کمر دا زور ہے. ایک بندے تو بھرا جو لڑ پے نا تے چھکا بھرا بھرا دے جنازہ چھوڑی کھلوتا ہے. ایک بندے تو لڑائی حضرات گرامی قدر اس رشتے نو قرآن کیا کہ اشدد بہی ازری, میری کمر مضبوط. میں تہاڈے کولوں سوال کرے نا, حضرت موسیٰ علیہ السلام ڈرتے پے ہیں فرعون کو؟ نبی دے بارے چ اگر یہ قول کرو نا کہ نبی کسی تو ڈر جاندا ہے تا بندہ کافر ہو جا سکتا, مسلمان ہی کوئی نہ. دنیا ساری ایک پاسے ہو گئے تے نبی ایک پاسے ہو گئے. خدا جاندا جے نبی دا بال بھی نہیں ڈرتا, خوف نہیں کرتا کہ میرا کوئی دنیا بگاڑ. مسلمانوں مینوں یہ دسو آج کسے وزیر اعظم کا بھیجا ہویا تے نہ ڈرے کہ کیوں میرے پیچھے پرائم منسٹر بیٹھا ہے کہ جنوں بھیجن والا خود مالک کائنات ہو گیا. او دے ذہن وچ دل وچ کسے گوشے وچ ڈر آ سکدا ہے کہ میرے نال قوم اے کر دے گی. حضرت موسیٰ نے جڑا آکھیا مینوں بھرا میرے نال گل میرے اللہ تاکہ میری کمر مضبوط. تے اللہ نے پتہ کی فرمایا, سنو اللہ نے کیا فرمایا. اللہ تعالیٰ نے فرمایا قال سنشد عضدک بأخیک, اے میرے موسیٰ تو بھرا نال ٹورن دا میری بارگاہ چا کے آئی تے میں تیرا بھرا تیرے نال ٹور کے تیرا کندھا مضبوط کیتا آئی. سبحان اللہ. تو پتہ چلے مسلمانوں حضرت سیدنا کلیم علیہ السلام دے ذہن مبارک کے اندر کوئی خوف کوئی نہیں, کوئی ڈر کوئی نہیں, کوئی جناب تردد کوئی نہیں, ادنا جہا بھی کسی قسم کا کوئی خدشہ کوئی نہیں. صرف اس واسطے ذکر کیتا ایک ہمدردی کا اظہار کیتا بھرا وہی ہوندا ہے جڑا بھراواں دی چنگی خیر منگدا ہے. بھرا ہوندا ہے جڑا بھراواں دی خیر منگدا ہے. ایک تا یہ چیز مد نظر رکھی امت نوں تعلیم دتی بھرا دے رشتے دے حوالے نال. اور دوسرا مسلمانوں یہ بھی نال کہہ دیتا کہ بھرا دا رشتہ ہوندا کی ہے, انہوں پاور کتنی حاصل ہے. اللہ جاندا جے لوگوں پتر موجود ہوئے جے کانڈ پچھوں بھرا ہوئے تا پتراں دے اوتے بھی اتنا مان نہیں ہوندا جتنا بھراواں دے اوتے مان ہوندا ہے. اس واسطے میاں محمد بخش فرمایا ویر ویرا دے کرد وڈاون ویر ویرا دیاں باواں باپ سرا دے او تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں. اچھا تاج کیوں آکھیا؟ یہ جڑی پگڑی ہے نا یہ سرداری دی علامت ہے. یہ جڑا امامہ ہے نا یہ عرب دا تاج ہے اور تاج آدم سرداری نو, یہ استعارہ ہے سرداری نو.
میاں محمد بخش فرمایا 100 مربے دا مالک ہوئے نا تے جے پیو دا پتہ نہ ہوئے عزت کوئی نہیں ہوتی، سرداری کوئی نہیں ہوندی، تاج کوئی نہیں ہوندا۔ یہ رشتہ ہے جیڑا ہر افسر ہر پیر ہر عالم ہر دائی ہر چیز دے نال تعلق رکھن والے واسطے عزت دا باعث ہے، مقام دا باعث ہے، رتبے دا باعث ہے، آبرو دا باعث ہے۔ تہاڈی سرداری تے تہاڈا تاج او تہاڈا باپ ہے۔ سبحان اللہ، تہاڈا باپ ہے۔ اللہ اکبر۔ اس واسطے میاں صاحب فرمایا باپ سران دے تاج محمد، عزت پیو دے نال ہی دے، پیو دے دم قدم نال ہے، آبرو نسب قوم خاندان۔ حالانکہ علماء کو پوچھو فخر کرنا اپنے آباء و اجداد تے شریعت دا اجازت نہیں دیتی۔ سنیے گا، سمجھ آ رہی ہے نا؟ کوئی بندہ استاد تشریف لائے شریعت اللہ تشریف توجہ ہے نا؟ کوئی فخر کرے اس بات پر اور بڑائی بیان کرے کہ میں فلاں خان صاحب دا بیٹا، فلاں ملک صاحب دا بیٹا، شریعت اس بات کی اجازت سمجھ آ رہی ہے نا؟ ہاں جے ماں پیو عزت والے ہو میں دینی حوالے نال نا بندہ فخر کرے تو جان دے ہو ایک کملی والے دی سنت ہے۔ میرے نبی نے غزوہ حنین دے موقع تے کافراں دے سامنے کھڑو کے آکھیا انا ابن عبد المطلب، خوب پہچان لو میں عبد المطلب سردار دا پتر ہاں۔ سبحان اللہ، سردار قریش دا میں بیٹا، انا ابن عبد المطلب۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے دادے دی نسبت دے اوتے فخر فرمایا، فخر کیتا۔ آباب گرامی قدر توجہ فرمائیے تو میرے دوستوں میرے بھائیوں پتہ ہے چلیا عزت مقام نسب قوم اے پیو دے دم قدم نالے، سرداری باپ دے رشتے دے دم قدم نالے، پاک پیو دے رشتے دے دم قدم نالے۔ لیکن اگے فرمایا ماواں ٹھنڈیاں چھاواں، کی مطلب؟ فرمایا عزت تے سرداری پیو دا رشتہ ہے تے رحمت تے سکون ماں دا رشتہ ہے۔ تاکہ دونوں کی اہمیت نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں کے سامنے آ جائے، ٹھیک ہے نا؟ آباب گرامی قدر توجہ فرمائیے گا میرے دوستوں میرے بھائیوں میرے بزرگوں، میرے کریم آقا سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اللہ حکم دیتا محبوب دعا کرو، میری بارگاہ وچ لفظ آپ عطا فرمائے، دعا دے الفاظ آپ اللہ نے عطا کیتے، محبوب دی زبانی دعا کروائی، امت نو دعا کرن دا اماں تے ابا واسطے طریقہ معلوم ہو جائے کیوں جی کرنی ہے دعا۔ کہ فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ محبوب تسی میری بارگاہ وچ عرض کرو اے میرے رب، رب ارحمہما انہاں دوواں تے رحم کر، میرے ماں باپ تے انہاں دوواں تے رحم کر، تے کیوں جے رحم کر تے کیویں کر؟ کما ربیانی صغیرا، جویں انہاں مینوں میرے بچپن وچ پالیا، تو بھی اج میرے اللہ انہاں تے اوویں رحم فرما۔ سبحان اللہ، اونچی آواز سے کہہ دیں اللہ۔ مسلمان ہو توجہ فرمائیے گا، اسی جدو سورت فاتحہ شریف پڑھتے ہیں آغاز کرتے ہیں تے آتے ہیں الحمدللہ
رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ غور کیجئے گا جناب، سمجھدار بندے بیٹھے ہو، اللہ تعالیٰ نے سورۃ فاتحہ وچ سب تو پہلے اپنا جڑا نام ذکر فرمایا ہے وہ اسم جلالت اللہ ہے۔ یہ اللہ دا ذاتی نام ہے، اسم اعظم ہے۔ ذاتی نام تو بعد اللہ نے جدوں صفاتی نام شروع فرمائے تو اللہ نے سب تو پہلے اسم رب ذکر فرمایا ہے، دوسرے نمبر تے پھر اس تو بعد رحمان ذکر فرمایا ہے، اور تیسرے نمبر تے اللہ نے رحیم ذکر فرمایا ہے، اور رحیم تو بعد چوتھے نمبر تے اللہ تعالیٰ نے مالک اپنا نام مالک ذکر فرمایا ہے۔ مالک یوم الدین، قیامت کے دن دا مالک۔ اور غور کرنا میرے دوستو، پہلے نمبر تے اسم اعظم اللہ دا ذاتی نام، اسم جلالت اللہ، اس کے بعد اللہ نے سورۃ فاتحہ کے اندر اپنے 4 صفاتی نامہ کا ذکر کیتا۔ اللہ اسم جلالت کے بعد پہلا نام رب، دوسرا نام رحمان، تیسرا نام رحیم، اور چوتھے نمبر پہ جا کے مالک ذکر فرمایا۔ علماء کرام جانتے ہیں یہ پہلے 3 نام رب، رحمان، رحیم، یہ اللہ کے جمال والے نام نے۔ سبحان اللہ، جو ہے نا صحیح کیڑے نام ہیں؟ صفت جمال والے۔ صفت رب دا مانا پالنا، پالنے وچ کرم تے جمال۔ رحمان دا مانا رحمت کرنا، یہ دے وچ بھی کرم تے جمال۔ رحیم دا مانا رحم فرماونا، یہ دے وچ بھی کرم تے جمال۔ لوگوں توجہ کرنا، بابے دے ختم تے آن والے غور کرائے بات تے۔ میرا ویر، اللہ نے اپنے ذاتی اسم تو بعد جڑے 3 اسم ترتیب نال سورۃ فاتحہ دے وچ ذکر کیتے نے، انہاں 3 ناماں وچ رحمت پائی جاندی ہے تے کرم دا معنی پایا جاندا ہے، پالنے کا معنی پایا جاتا ہے۔ ٹھیک ہے جی؟ تے چوتھے نمبر تے جڑا اسم مالک، یہ دے وچ صفت جلال پائی جاندی ہے۔ ٹھیک ہے جی؟ مالک دے وچ اللہ تعالیٰ دے مالک ہون دا، پاورفل ہون دا، طاقتور ہون دا معنی پایا جا رہا ہے۔ تو پہلیاں 3 صفتاں اللہ دا جمال تے کرم، چوتھی صفت اللہ تعالیٰ دا جلال۔ تو میرا یہ سوال ہے، پرے پنچایت زبان والے بندے بیٹھے ہو، اللہ تعالیٰ نے ذاتی اسم تو بعد 3 صفاتی نا او ذکر کیتے ہیں جنہاں دے وچ کرم دا معنی ہے، پالن دا معنی ہے، رحم کرن دا معنی ہے۔ سمجھ آ رہی ہے نا؟ رحمت کرن دا معنی ہے، بندیاں تے کرم دا معنی پایا جاندا ہے۔ تے چوتھے وچ جلال تے پاور تے طاقت تے بادشاہی دا معنی پایا جاندا ہے۔ بادشاہی والا صفت اینڈ تے ذکر کیتی ہے، کرم تے جمال تے پالنے والے معنی پہلے ذکر کیتے ہیں۔ دنیا نو کے دسیا ہے؟ دنیا نو اے دسیا ہے کہ میریاں صفتاں جیڑیاں میری بارگاہ وچ ساریاں میریاں صفات ہیں تے میرا نہ عین نہ غیر ہے۔ سمجھ آ رہی ہے نا جی؟ حضرات توجہ کرے آئے، میریاں صفتاں ساریاں میریاں، لیکن جنہاں نو غلبہ حاصل ہے نا وہ صفتاں ہیں جنہاں وچ پالن دا معنی پایا جائے، جنہاں وچ کرم دا معنی پایا جائے، جنہاں وچ رحم دا معنی پایا جائے۔ میں پاورفل بھی ہاں اور آج خود پاورفل ہاں، میں نے کسی پاور والا نہیں بنایا، میں پوری کائنات نو پاور دینے والا، لیکن میں پاور والی صفت اینڈ تے ذکر کی تھی، میں کرم والی صفتاں پہلے ذکر کی تھیاں۔ اس واسطے لوگوں اس بات کو ذہن نشین کر لو، میری بارگاہ وچ اسے بندے دی عزت زیادہ ہے جیڑا بندہ میریاں پہلیاں 3 صفتاں دے رنگ وچ رنگیا ہویا ہوے کہ جدے وچ پالن دا معنی بھی پایا جاوے تے رحم کرن والا عنصر بھی پایا
سبحان اللہ سبحان اللہ سمجھ آ رہی ہے بات کہ نہیں آ رہی؟ دنیا تے پھر لے ویکھ رشتے جتنے بھی اللہ نے تینوں دیتے نا جی کی تھائی تینوں کرم ماں پیو تو زیادہ نظر آ جائے جی کی تھائی تینوں رحم ماں پیو تو زیادہ نظر آ جائے جی کی تھائی پالنا تینوں ماں پیو تو زیادہ نظر آ جائے آکل کر کوئی تیرا جتنا قریبی ہوئے جتنی تو دی عزت کرے میرا ویر تیرے ماں پیو دے مقابلے اور نہیں آ سکتا کیونکہ جدا تو پالن دا مانا ویک سے تا ماں پیو اللہ تو بعد سمجھ آ رہی ہے نا جی یہ پالن دا مانا بھی ماں پیو وچ تے جدا رحم تے کرم دا مانا ویک سے تے موڑا میرا سونا رحمت دا مانا بھی ماں پیو وچ پایا جانا ہے تے کرم دا مانا بھی ماں باپ وچ پایا جانا ہے کوئی رشتہ تینوں انہاں رشتیاں دے مدے مقابل کھلوتا ہویا نظر نہیں آئے گا پتہ چلیا مسلمانوں اللہ تے اللہ دے رسول تو بعد جنہاں وچ جمال سب تو زیادہ پایا جاندا ہے جنہاں وچ کرم سب تو زیادہ پایا جاندا ہے جنہاں وچ رحم سب تو زیادہ پایا جاندا ہے او رشتہ ماں تے باپ دا ہے دکھ دنیا دے گھیرا لیندے پا ماں پہ جدوں مر جام دے دکھ دنیا دے گھیرا لیندے پا ماں پہ جدوں تر جام دے کوئی کہندا نہیں پت گھر آ ماں پہ جدوں تر جام دے اپنے ماں باپ والی ہم کون پاتا ہے محمد چوم کہتے سینے کون لانا ہے اپنے ماں باپ والی ہم کون پاتا ہے محمد چوم کہتے سینے کون لانا ہے کون منگتا ہے مگروں دعا او ماں پہ جدوں تر جام دے کوئی کہتا نہیں پت گھر آ ماں پہ جدوں بخاری میں حدیث ہے علماء کرام بیٹھے ان سے پوچھئے جو بندے غار میں پھنس گئے تھے غار وچ جڑے بندے پھسے ہیں وہ کیویں نکلے ہیں غار وچ تے انہاں کے بیان کیتا ہے توجہ کرے آئے پتھر دی چٹان بارش طوفانی آئی تے انہاں غار دا سہارا گولیا جڑے غار وچ وڑے نا تے اتو پانی تے طوفان دی اتنی جناب زور آئی کہ پتھر دی ایک چٹان تو پتہ نا لینڈ سلینڈنگ ہوندی ہے پہاڑی علاقے دے اندر تو وہ لینڈ سلینڈنگ جو ہوئی نا جی ایک بہت بڑی چٹان اتو لڑکی وہ غار دے بوئے تے آ کے پہ گئی انہاں آکھیا بھئی آسمان سے گرا اور کھجور میں اٹکا والی بات ہے اگے تا موڑی چلو بارش رک ونیا تے کیویں نکل پاؤں گا ہن مر گئے اسے نہ ایک چٹان سائیڈ تے ہووے تے نہ نکلوں تے نہ کہہ نوں پتا تے اتو مڑ پہاڑ دی چوٹی تے کہہ آمنا ہے اگے موڑ بھی سیلاب وچ لڑ ونجو آ تا بچن دا امکان ہے ہن امکان ہی ختم ہو گیا کیا ہوا آکھن لگے گل پھس گئے ہیں کو للے تے نکلن دا کوئی راہ کوئی نہیں چنگے کام یاد کرو تے رب دی بارگاہ وچ پیش کرو متا اللہ کرم چا کرے کوئی چنگائیاں کیتیاں ہی نہیں متا رب کرم چا کرے توجہ ہے تواڈی ہن جڑیاں چنگائیاں انہاں ذکر کیتیاں ذرا او چنگائیاں سن لگے پہلے بندے آکھیا میرے مولا تینوں پتہ ہے میں بکریاں دا چرواہا بکروالاں عیالاں عیالیاں بکرے چرینا مال ہے میرے کولوں تے میں سارا دن دھکے کھا کھا کے جدا شام لے آنا نا تے جسلے دودھ انہاں دا چھونا تے میرے بچے آئے کھلوتے اندر برتن چاہ کے بھئی سانو دے تے میں ٹھنڈا کر کے پہلے ماں پیو نوں جا پیش
تے اولاد نو بعد وچ میرے مولا جے میری یہ نیکی پسند ہے نا تے اس مصیبت جو سانو کاٹ دے ٹھیک ہے جی وہ چٹان خود بخود سرکی تے بدل ٹر گئے آنتے سورج نکلے ہوئے آئی تے اتنا ایک راہ بنیا تے ہلکی جئی لکیر روشنی دی نا اندر آوان لگا دوجا کھڑا ہویا اس نے کہا میرے مولا میں اپنی چچا زاد بہن دے بارے وچ پورے خیال رکھدا ہوں میں وہ مجبور ہو گئی میرے کو ایک دن آئی تے میں اودی مجبوری تو فائدہ اٹھاون واسطے اس دی عزت نو تکیا نا تے او رو پئی اس نے کہا تو رشتے وچ میرا بھرا لگدا ہے میں مجبور ہاں میری مجبوری تو فائدہ نہ اٹھا میری عزت دی پاسبانی کر اللہ تینوں عزت عطا فرمائے گا تے میں ڈر گیا ہوں تے میں آکھیا میرے مولا میں اس ارادے تے ہی تیری بارگاہ وچ توبہ کرے نا میں اس بہن دی مدد بھی کیتی میری دینی بہن بھی آئی میری خون چو چاچے دی بیٹی آئی میں برائی نو چھوڑ کے او دی رسپیکٹ کیتی تے جے میری یہ نیکی پسند ہے تے میرے مالکا اس مصیبت جو میں کڈ وہ خود بخود چٹان تھوڑ مڑ ہلی راہ اتنا ایک بن گیا پر بندے دے نکلن دا راہ تیجا کھڑا ہویا اس کہا میرے مولا مینوں ایک مسلمان میرا بھیرا گاں دے کے گیا میں سفر تے ویندا پیا تے اے دی حفاظت کریں تے میں او دی حفاظت کیتی تے او ودی وہ جو سالاں بعد آیا وہ جتنا سارا مال آئی میں انہوں دے دیتا میں کہا میرا حق نہیں ہے سارا تیرا ہی وہ لے گیا میں زبردستی انہوں واپس کیتا میرے مولا جے اے نیکی پسند دی موڑ اس مصیبت کٹ بھائی وہ منہ جو نکلے آتے چٹان خود بخود لڑک کے سائڈ تے ہو گئی بندے باہر نکل آئے اے ترے نیکیاں میں تواڈے سامنے ذکر کیتیاں انہاں تریاں دا تعلق کیڑی شے نال ہے عبادت نماز دے نال ہے یا اخلاق دے نال ہے توجہ ہے کہ کوئی نہ اس طرح کام جڑے ذکر کیتے حضرات بعض بندے نمازی ضرور ہوندے تے ہونا بھی چاہیے ہر نماز دے بارے قیامت والے دن اللہ پوچھنا کہ کیوں نہ پڑھی کتل ہوندیاں پیاں نمازاں میرا ویر سانو چاہیے کہ اساں اپنی زندگیاں بدلیے لیکن یاد رکھو اساں ہو جائے نمازی بھی ڈٹھے کہ جڑے نماز وچ غریب نو نال نہیں کھڑے ہون دیندے اے میلے کپڑے والا کیویں میرے نال آ کے کھڑو گے نمازاں بھی پڑھدے ہوندے رشتہ داراں نو بھی پتہ کیتی کھڑوتے ہوندے ہر سال حج تے بھی جا رہے ہوندے چلے بھی کر رہے ہوندے ماں پیو دا پتہ کوئی نہیں ہوندا یاد رکھ لو جائے صرف بندگی کیتی ہے مخلوق نال پیار یا خدمت نہیں کیتا او دی بندگی نو کک بھی کوئی نہیں دینا مسلمانوں بندگی اونوں فائدہ دینا ہے جنہیں اللہ دی بندگی بھی کیتی ہے رب دے بندیاں دی خدمت بھی کیتی ہے کدے کوئی اجڑا بسائی تے نسخا کدے کوئی رونا ہسائی تے نسخا کدے کوئی اجڑا بسائی تے نسخا کدے کوئی رونا ہسائی تے نسخا جے پاٹا کسے دا اس لیے اللہ تعالیٰ نے اپنی کون سی صفتوں کو مقدم کیا جن میں کرم کا معنی پایا جاتا ہے مالک بھی ہے لیکن چوتھے نمبر تے جا کے اپنی صفت جلال ذکر کی تھی اللہ اس میں جلالت تو بعد جڑیاں ترے صفتاں پہلی سورت اللہ نے اپنے صفاتی نام ذکر کیتے سورت فاتحہ انہاں تریاں ناماں وچ کرم پایا جاندا ہے مخلوق نو پالن دا معنی پایا جاندا ہے اللہ تعالی سلامت رکھے خیر توجہ ہے نا سر میرے پیر بابو رحمت اللہ علیہ سبحان اللہ کو اونچی آواز نال کہہ دو بس میں آخری بات عرض کر کے اجازت چاہوں گا 10:30 بجے جنازہ میں نے پڑھانا ہے بائی پاس جا رہی ہے ہاں جی میں سنا رہا ہوں توجہ کیجیے سلطان العارفین کا کلام پیر بابو رحمت اللہ علیہ فرمایا تسبیحاں
تو کسبی یہ کسبی کا معنی پتہ کیا ہے؟ بھائی تسبیح پھیرندا تینوں فن آ گئے. سمجھ آ رہی ہے نا جی؟ تسبیح پھیرندا تینوں فن آ گیا. کسبی کا یہ معنی ہے. توجہ کیجیے. کسبی دا من دا من کا پھیرے تے کاج کرے پنج ویا پھیر لگیا کل کھو آئے تے لین لگیا جھٹ شیا محمد بخش رحمت اللہ علیہ فرمایا دنیا تے جو کم نہ آیا اوکے سوکھے ویلے جڑا دکھاں وچ سکھاں وچ معاشرے دے پسیب دے بہنا بھراواں دے ماں باپ دے اپنے رشتیاں دے کم نہ آیا. میاں محمد بخش فرمایا دنیا تے جو کم نہ آیا اوکے سوکھے اس کے فیض سنگی کولوں بہتر یار اکیلے. اس کے فیض سنگی کولوں بہتر یار اکیلے. لے او یار حوالے رب دے میرے چار بنا دے. اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے. اللہ تعالیٰ خان صاحب دی مغفرت کرے, کروٹ کروٹ جنت عطا فرمائے. اللہ ان کے بچوں کو, ان کے بیٹوں کو, ان کی فیملی کو صبر عطا کرے. جو کچھ میں نے عرض کیا ہے اللہ مینوں بھی تے جناب نو بھی جتنے آپ تشریف فرماؤ عمل دی توفیق عطا فرمائے. اللہ باپ جنت الفردوس اعلیٰ